ثبوت فراہم کر دے جایا جے اوے لوگ تے اج کل بازاراں دے اندر نچ دے ٹپ دے پٹ دے شرم نہیں کر دے انہاں دا نام لے کے تے اسی انہاں دا نام لے کے سبحان اللہ بھی کہن تو شرم کرن ڈے ہیں او نچ دے شرم نہیں کر دے پٹ دے شرم نہیں کر دے اسی انہاں دے نام تے سبحان اللہ کہن تو بھی ایویں شرمان ڈے ہیں کھل کھلا جایا جے لہلا جایا جے حسن حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے تے کنبا قبیلہ کر قربانی کنبا قبیلہ کر قربانی تن من اپنے دین دوارے علی ہے درد حافظ عمران صاحب گل سنن والی جے علی ہے درد دل بر جانی علی ہے درد دل بر جانی نانے پاک دی سونی نشانی علی ہے درد دل بر جانی نانے پاک دی سونی نشانی اور سیدہ افضل فاطمہ جائے پاک نبی دے لاڈ دلارے حسن و حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے اور نال محبت مدنی کھڈامن اور نال محبت مدنی کھڈامن چم چم سینے نال لگامن اے نال محبت مدنی کھڈامن چم چم سینے نال لگامن اور پاک نبی دے گودے چ بہ کے پاک نبی دے گودے چ بہ کے کہتے اونا خوب نظارے اور آکھیا میرے یہ جیڑی حدیث پڑھی ہے نا الحسن والحسین سید شباب اہل الجنہ یہ دا ترجمہ آکھیا میرے نبی من مونے سردار نے جنتی دو میں سونے آکھیا میرے نبی من مونے سردار نے جنتی دو میں سونے اور خوشبو پیاری خوشبو جنتی سونی پیاری زلفاں وچوں حلے پئی مارے حسن و حسین شہزادے پیارے پاک نبی دیاں اکھیاں دے تارے اللہ ذو الجلال فرما رہے نے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین
ذریتم بعضها من بعض اویخلون کون پیارے حسن تے پیارے حسین واہ محبوب دے نمازیو میں تواڈی عظمت صدقے جاواں لاکھ وار اپنی جند قربان کردا جاواں تے پھر ایک ویلا جے منصب بہت زیادہ نے نا شانہ بہت زیادہ پائیاں نے ایک منصب پیارے پیغمبر